الرجيم بسم الله الرحمن الرحيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار را تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان ساری کائنات دے رہبر و رہنما پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا آخری پارا سورت دا نام سورت التکویر، سورت دی آخری آیت گزشتہ خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اللہ دی بابرکت کتاب قرآن مجید فرقان حمید دے بعد درجہ رکھن والی کتاب یعنی صحیح بخاری دے چند سبق آموز واقعات بیان کر چکا ہاں، اور آج دے اس خطبہ جمعہ دے اندر میں صحیح مسلم دے چند سبق آموز واقعات بیان کرن دی کوشش کرانگا۔ اللہ دے حضور دعا فرماؤ کہ اللہ سانو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے برادر، کتب صحاح ستہ چو صحیح بخاری دے بعد سب تو معتبر کتاب جدا نام صحیح مسلم، حضرت امام مسلم رحمت اللہ علیہ دا پورا نام مسلم بن حجاج بن مسلم القشیری سی۔ حضرت امام مسلم رحمت اللہ علیہ دی ولادت سن 206 ہجری نو خراسان دے مشہور شہر نیشا پور اندر ہوئی سی۔ اس لحاظ دے نال امام مسلم رحمت اللہ علیہ حضور علیہ السلام دی وفات دے بعد 195 سال بعد دنیا تے تشریف لے آئے، اور امام مسلم رحمت اللہ علیہ 55 سال دی عمر اندر 24 رجب سن 261 ہجری اتوار والے دن شام دے وقت نیشا پور اندر فوت ہوئے، اور نیشا پور اندر ہی اونا دی تدفین کیتی گئی۔ امام مسلم رحمت اللہ علیہ نے کئی لاکھ احادیث نبویہ جو انتخاب فرما کے اپنی کتاب صحیح مسلم دے اندر 7422 احادیث مستند اور صحیح احادیث جمع فرمائی ہے، اور صحیح مسلم دی حدیث نمبر 1654
اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے کہ جیڑے 74 برس دی زندگی گزار کے دنیا فانی تو رخصت ہو گئے، سن 59 ہجری دے اندر دنیا تو کوچ کر گئے، اور آپ علیہ السلام دی وفات دے بعد 48 سال تک دنیا تے زندہ رہے نے۔ مدینہ منورہ دے اندر انہاں دی تدفین ہوئی ہے، اور آپ علیہ السلام دیا 5575 احادیث دے راوی نے بیان کر دینے کہ پیارے پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا کہ ایک مرتبہ حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کہ آج رات میں اپنیاں 99 یا 100 بیویاں دے کول جاواں گا، اور ہر بیوی ایک ایک شاہ سوار مجاہد پیدا کرے گی، پھر او میرے بیٹے جوان ہو کے اللہ دی راہ دے اندر جہاد کرن گے۔ تو حضرت سلیمان علیہ السلام دے ساتھی نے آکھیا کہ اے اللہ دے نبی سلیمان علیہ السلام جی، اگر اے بات کیتی جے تے انشاءاللہ کہہ لو، فلم یقم انشاءاللہ، مگر حضرت سلیمان علیہ السلام نے انشاءاللہ نہ آکھیا۔ پھر انشاءاللہ نہ کہن دی وجہ تو صرف ایک بیوی دے گھر دے اندر بچہ پیدا ہویا، او بھی ادھورا۔ آپ علیہ السلام فرماندے نے منو قسم ہے اس اللہ دی جدے ہاتھ دے اندر میں محمد صلی اللہ علیہ السلام دی جان ہے، اگر سلیمان علیہ السلام انشاءاللہ کہہ لیندے تے 100 دیاں 100 بیویاں چو ایسے شاہ سوار بچے پیدا ہونے سن کہ جنہاں نے جوان ہو کے اللہ دی راہ دے اندر جہاد کرنا سی۔ میرے برادر ہن صحیح مسلم دی اس حدیث جو معلوم اے ہویا کہ ہر معاملے دے اندر صرف عرش والے رب دی ہی مرضی چل دی ہے، اور قرآن بھی تے ایسے ہی بات دا اعلان فرما رہا ہے۔ آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ ذوالجلال فرمان دینے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ العالمین۔ اے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں تو آٹی مرضی اللہ دی مرضی اور توفیق دے ہی موقوف ہے، یعنی ہندہ او یہ جو تمام جہانہ دا پروردگار جاندہ ہے، لہذا عادی اور مادی وسائل دے توکل اور پروسہ کرندی بجائے اس کام دی نسبت خالق ارض و سمان دی طرف منصوب کرنی چاہی دی ہے، یعنی ہر اچھے کام نو سر انجام دین واسطے اپنی زبان تو انشاءاللہ کہن دی ضرور کوشش کرنی چاہیے دی ہے۔ کوئی بھی چنگا کام کرنا ہے تے او دی نسبت انشاءاللہ کہہ کے عرش والے رب دی طرف منصوب کرنی چاہیے دی ہے۔ اور اس حدیث مبارکہ جو دوسری بات اے ثابت ہو رہی ہے کہ نکاح دے بعد بیٹے دی خواہش اور تمنا رکھنی چاہیے دی ہے، جس طرح کہ حضرت سلیمان علیہ السلام نے تمنا رکھی ہے، خواہش رکھی ہے تے بیٹے دی رکھی ہے۔ اور پھر اینا تو علاوہ حضرت جناب زکریا علیہ السلام نو ویکھ لو، اینا دے کول بھی بیٹا نہیں، اولاد نہیں، بے اولاد نے تے جناب کافی ساری عمر گزار لئی ہے، سر دے بال چٹے ہو چکے نے، ہڈیاں کمزور ہو چکیاں نے،
طاقت ختم ہو گئی آنے ناتوانی دے اندر ہی اپنی جسمانی زندگی گزار رہے نے تے اس عمر دے اندر بھی رب دے کولوں نا انہاں نے بیٹی دی نہیں بلکہ بیٹے دی خواہش دا اظہار کیتا ہے رب دے کولوں دعا کر رہے نے تے فرمان دے کی نے فرمان دے نے رب لا تذرنی فردا وانت خیر الوارثین اے میرے پروردگار میں تیرا نبی تیرے کولوں بیٹے دی فریاد کر رہا ہوں نیک صالح پتر دا مطالبہ کر رہا ہوں اللہ ذوالجلال والاکرام اپنے نبی زکریا علیہ السلام دی دعا نو قبول فرما کے بیٹے یحییٰ جیسی عظیم نعمت دے نال ہم کنار فرما دیتا ہے ادھر جناب حضرت ابراہیم علیہ السلام آخری عمر دے اندر رب دے کولوں دعا کر رہے نے تے اپنی زبان تو ایہی گل کہہ رہے نے رب ہب لی من الصالحین اللہ میں تیرے کولوں نیک صالح بیٹے دا سوال کر رہا ہوں یعنی میرے بھائی پتہ اے چلے آئے کہ بیٹے دی تمنا اور بیٹے دی خواہش رکھنی چاہیے دیئے رب دے کولوں بیٹا ہی منگنا چاہیے دائے بیٹے دی ہی تمنا رکھنی چاہیے دیئے تے پھر بھی اگر تمنا رکھن دے باوجود دعا کرن دے باوجود اگر رب العالمین بیٹی جیسی عظیم نعمت عطا فرما چھڑے تے بیٹی دی پیدائش تے متھے تے وٹ نہیں پانا بیٹی دی پیدائش تے رب دی جناب اس دین تے ناراض نہیں ہونا رب دی دین تے جناب ناگواری دا اظہار نہیں کرنا بلکہ عرش والے رب دی رضا تے راضی رہنا چاہیے دائے جس طرح پتر ایک رب العالمین دی بہت بڑی عظیم نعمت ہے اس طرح بیٹی دا پیدا ہونا بھی ایک عظیم نعمت ہے یہ تے اونا بے اولادہ کولو پوچھ کے ویخ کہ جنہ دے کول نہ بیٹے نے تے نہ ہی بیٹیاں نے اور او جناب دعاواں کر دیا زندگی گزار دے بہنے اور پھر میں تے ایسے بھی لوگ ویکھے نے کہ جیڑے بے اولادی والی زندگی دے اندر ایتھوں تک کہن تے مجبور ہو جاندے نے چل ربا سونے بیٹا نہیں تے بیٹی ہی عطا کر دے اس واسطے میرے بھائی اے اولاد رب العالمین دی بہت بڑی عظیم نعمت ہے اور اولاد دے وچوں طلب رکھنی ہے تمنا تے خواہش رکھنی ہے تے نبی سلیمان علیہ السلام جیسی تمنا تے خواہش رکھنی ہے رب دے کولو بیٹے دی ہی امید اور بیٹے دی ہی تمنا تے طلب رکھنی ہے آئیے میرے برادر میں اپنے مضمون نو اگے بڑھاواں میں صحیح مسلم دے چند سبق آموز واقعات تساں احباب دے سامنے میں پیش کرنا چاہنا ہوں اس واقعے دے وچوں دو مسئلے حل ہو چکے نے ایک تے اچھے کام نو سر انجام دین واسطے انشاءاللہ کہنا ضروری ہے اور دوسری بات اے وے کہ بیٹے دی تمنا رکھنی چاہیے دی ہے آئیے دوسری صحیح مسلم دی حدیث دوسرا صحیح مسلم دا سبق آموز واقعہ اپنے ذہن نشین فرما لو یہ صحیح مسلم دی روایت ہے حدیث نمبر 2241 ہے اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے بیان کر دینے کہ ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ السلام نے ارشاد فرمایا آپ فرمان دینے نبیان دی جماعت دے وچوں ایک نبی نو چیونٹی نے کٹ دیتا ہے درخت دے سائے دے تھلے آرام کر رہے نے ایک چیونٹی آئی تے اللہ دے ایک نبی نو کٹ کے چلی گئی اس اللہ دے نبی نو غصہ آیا اس ساری بستی جیڑی ہے چیونٹیاں دی بستی نو آگ دے نال چلا کے تے راہ کرن دا حکم دے دیتا ہے ساری چیونٹیاں دی بستی نو چلا دیتا گیا ہے اللہ ذوالجلال والاکرام نے اس نبی وال وحی کی دی کہ تسی ایک چیونٹی دے بدلے امتاں دے
وچوں ایک ایسی امت نو ہلاک کر دیتا ہے کہ جیڑی امت اللہ دی تسبیح کر دی سی. انہیں سے حدیث مبارکہ چو پہلا سبق اے مل رہا ہے کہ چیونٹی نو قتل کرنا جائز نہیں ہے. ہاں البتہ صحیح مسلم دی حدیث دے مطابق 5 قسم دے ایسے حیوانات موذی جانور نے کہ جنہاں نو جتھے ویکھو اوتھے ہی قتل کر دیتا جائے. سپ, بچھو, پاگل کتا, کوا اور چیل, 5 قسم دے جڑے جانور نے انہاں نو قتل کرن دی اجازت دیتی گئی ہے. اور اس حدیث دے وچوں پھر دوسرا مسئلہ اے واضح ہو رہا ہے کہ جس شریعت نے ایک چیونٹی نو قتل کرن تو منع کیتا ہے او شریعت جناب کسے کلمہ گو مسلمان نو قتل کرن دی کس طرح اجازت دے سکتی ہے. اور تیسرا مسئلہ اس حدیث جو اے واضح ہو رہا ہے کہ اگر چیونٹی اللہ دی تسبیح, اللہ دی حمد اور اللہ دی تعریفاں کر دیے تو انسان نو بھی چاہیے ہے نا کہ وہ اللہ دی حمدہ تے اللہ دی ثناواں بیان کرے. چل دیاں, پھر دیاں, اٹھ دیاں, بین دیاں, اپنی زبان تو اللہ دی تعریفاں الحمدللہ سبحان اللہ دے ترانے اپنی زبان تو انابدہ روے. یہ 3 مسئلے بیان ہو گئے نے. ہن آئیے ذرا تیسرا صحیح مسلم دا واقعہ بھی اپنے سے نشین فرما لو. یہ صحیح مسلم دی 956 نمبر حدیث ہے. اس حدیث دے بھی راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام دی زندگی مبارک دے اندر ایک کالے جے رنگ دا آدمی مسجد نبوی دی صفائی تے خدمت کردہ سی. آمنہ دلال علیہ السلام نو اس آدمی دا پتا سی. ایک روایت دے اندر آندہ کہ او عورت سی اور ایک روایت دے اندر او آندہ سی کہ مرد سی. باہر کیف آمنہ دلال علیہ السلام نو اس بات دا علم سی کہ اے بندہ مسجد نبوی دا بڑا خیال رکھ دائے, مسجد نبوی دی دیکھ بھال کر دائے. اللہ دا کرنا ایسا ہویا او صفائی کرنے والا آدمی جیڑا دنیا تو کوچ کر جاندہ ہے. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے اس کالے رنگ خدمت گزار مسجد دی صفائی کرنے والے دیے نماز جنازہ آپ ہی پڑھا دیتی ہے, تدفین بھی کر دیتی ہے. حضور علیہ السلام نو کوئی اطلاع نہ دیتے. چند دنوں دے بعد پیارے پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو فرمان دینے اوے میرے او ساتھیو او مسجد دی صفائی کرنے والا آدمی منو نظر نہیں آ رہا. دسیا جاندہ ہے محبوب سونے او تے دنیا تو رخصت کر گیا ہے تے اسی او دی نماز جنازہ پڑھ کے تے او دی تدفین بھی کر دیتی ہے. آمنہ دلال علیہ السلام فرمان دینے اوے میرے او ساتھیو او بندہ فوت ہویا سی تے تسی منو کے ہونی آگاہ کیتا. محبوب سونے رات دی طریقی دے اندر ہی فوت ہو گیا سی اور رات دے وقت تسی آرام کر رہے سو. اسی سوچیا کہ کی تو انو اسی بے آرام کرنا ہے, لہذا اسی تو انو بے آرام نہ کرن دی وجہ تو اسی آپ ہی دا جنازہ پڑھایا تے تدفین کر چھڑیے. آمنہ دلال علیہ السلام فرمان دینے اچھا پھر اے دسو فدلونی علی قبری, چلو منو او دی قبر دے متعلق دسو. صحابہ کرام نو او دی قبر دے صحابہ کرام حضور علیہ السلام نو اس آدمی دی قبر تے لے جایا جاندہ ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام مسجد خادم دی قبر تے آگے تے نماز جنازہ ادا فرمان دینے. میرے بھائی ان اس حدیث دے وچوں پہلی بات اے واضح ہو رہی ہے کہ حضور علیہ السلام نو غیب دا علم نہیں سی. میرے نبی نو کل دیاں اور گزریاں ہویاں جیڑیاں گلاں نے او دا علم نہیں سی. میرے پاک پیغمبر علیہ السلام نو اگر علم غیب ہوندا میرے نبی اے نہ پوچھ دے کہ او منو مسجد دا خادم نظر نہیں آ رہا. اگر میرے آقا علیہ السلام نو علم غیب ہوندا میرے نبی اے نہ پوچھ دے کہ چلو منو دی قبر دے متعلق دسو. یعنی میرے بھائی پتہ اے چلیا کہ عرش والے رب تو علاوہ علم غیب بولو کوئی جان سکدا
غیب دیاں خبراں دا صرف علم ہے تے میرے عرش والے رب نو ہی علم ہے۔ اور اس حدیث مبارکہ دے وچوں دوسری بات اے واضح ہو رہی ہے، اگر تسی کسے مجبوری دی بنا دے اپنے عزیز دا اپنے دوست دا جنازہ نہیں پڑھ سکدے، پھر کدی موقع ملے تے او دی قبر تے جا کے تسی نماز جنازہ ادا کر سکدے ہو۔ اور تیسری بات اے واضح ہو رہی ہے کہ مسجد دی صفائی ستھرائی کرن دی بڑی زیادہ فضیلت ہے، کیونکہ صرف مسجد دی خدمت اور صفائی دی وجہ تو ہی ہے آپ علیہ السلام نے اس خدمت کرن والے دی قبر تے جا کے تے او دے نماز جنازہ دا اہتمام فرمایا سی۔ اس واسطے میرے بھائی سانو بھی چاہیے کہ اسی اللہ دے گھراں نو صاف رکھیے، اللہ دے گھراں دی صفائی کریے، بڑا زیادہ ادا اجر ٹائم نکال کے سانو رب دے گھراں دا ضرور خیال رکھنا چاہیے۔ آئیے ذرا ان چوتھا صحیح مسلم دا واقعہ اپنے ذہن نشین فرما لو۔ آمنہ دے در یتیم جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ السلام نے ارشاد فرمایا، حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ دے نبیان دے وچوں ایک نبی نے جہاد کیتا، اس نبی دا نام سی حضرت یوشع بن نون علیہ السلام۔ انہوں نے اپنی قوم دے نال ایک قوم دے نال جہاد کرن دا ارادہ کیتا تے حضرت یوشع بن نون علیہ السلام نے اپنی قوم والیاں نو فرماندے نے کہ بھئی میری قوم والے گل لے وے جہاد دا میں ارادہ کیتا ہے تے میرے نال جہاد کرن واسطے جہاد تے جان واسطے 3 بندے میرے نال جہاد تے نہ جان۔ پہلا او بندہ کہ جن نے نئی شادی کروائی ہے او میرے نال جہاد تے نہ جائے۔ دوسرا او بندہ کہ جن نے اپنا مکان تعمیر کیتا ہے اجے چھت نہیں پائی او بھی میرے نال جہاد تے نہ جائے۔ تیسرا او بندہ جن نے حاملہ بکریاں اور حاملہ اونٹنیاں خریدیاں نے، او حاملہ اونٹنیاں اور حاملہ بکریاں دے بچے دین دے انتظار دے اندر ہے۔ اب 3 قسم دے بندے میرے نال نہ جان، انہاں 3 تو علاوہ میرے نال جہاد کرنے واسطے آؤ۔ ہن جہاد کرنے واسطے ٹور پے نے۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے نماز عصر دے وقت یا عصر دے قریب اس بستی دے کول پہنچ جاندے نے تے حضرت جناب یوشع بن نون علیہ السلام سورج نو مخاطب ہو کے فرماندے نے، اے سورج تم ہی عرش والے رب دا پابند تے میں بھی عرش والے رب دا پابند ہاں تے میں اللہ دے حکم دے نال تینوں کہہ رہا ہاں اونی دیر تک غروب نہ ہوئی جب تک سانو فتح نہ مل جائے۔ الغرض جناب حضرت یوشع بن نون علیہ السلام نے جہاد کیتا، اللہ نے فتح عطا کر دیتی ہے۔ ان مال غنیمت جیڑا اکٹھا ہو گیا ہے، مال غنیمت اکٹھا ہو گیا۔ پہلیاں امتاں دے اندر اے سی کہ مال غنیمت اکٹھا کر کے نا اکٹھا جدو کر لیا جاندہ آسمان تو اگ آؤندی تے انہوں جلا کے تے چلی جاندی۔ حضرت جناب یوشع بن نون علیہ السلام نے جہاد کرن دے بعد فتح ملن دے بعد جدو انہوں نے مال غنیمت اکٹھا کیتا انہوں نے تے اے سی کہ اگ آئے گی تے آگے جلا کے چلی جائے گی، لیکن رب العالمین دیا مرضیاں کے عرشاں تو آسمانہ تو اگ آؤندی ہے مگر اے مال غنیمت نو نہیں جلان دی۔ حضرت یوشع علیہ السلام فرماندے نے، اے میری قوم والے ہو پکی گل ہے کہ تواڈے وچوں کسے نے مال غنیمت دے وچوں مال چورایا ہے، چوری کیتی ہے، لہذا ہر قبیلے دا ایک ایک بندہ میرے ہاتھ تے آ کے بیعت کرو۔ انہیں پتہ چل جاندہ ہے اے
हर कबीले दा एक एक बंदा आके ते बैत कर रहा है। एक कबीले दा आदमी आया ते हजरत यूशा बिन नून दे हाथ दे नाल ओदा हाथ चिमट जांदा है। नबी यूशा बिन नून अलैहिस्सलाम फरमांदे ने भाई गल ए वे कि तेरे कबीले चो किसे बंदे ने ना चोरी कीती है, पक्की गल है, तेरा जेड़ा हाथ चिमट गया ना मेरे हाथ दे नाल, तेरे कबीले दे विचों किसे बंदे ने चोरी कीती है। हुण इंज कर, तेरे कबीले दे जिन्ने भी लोग ने उन्हां नूं लैके आ, ओ मेरे हाथ ते बैत करन। सारियां नूं पेश कीता गया, एक एक बंदा आ रहा ते हजरत यूशा अलैहिस्सलाम दे हाथ ते बैत करदे पे ने ते उन्हां दे विचों 2 या 3 बंदियां दा हाथ जेड़ा ना हजरत यूशा अलैहिस्सलाम दे हाथ दे नाल चिमट गया। हजरत यूशा अलैहिस्सलाम फरमांदे ने भाई गल ए वे कि पक्की गल है, तुसी 2-3 बंदियां ने चोरी कीती है। उन्हां जदों वेखिया ना कि मामला वाज़े हो गया, उन्हां आख्या जी हाँ इकरार कर लिया, बिल्कुल असी माले गनीमत दे विचों माल चुराया। एक गाय दा सर दी तरह एक सर सी सोने दा, वो चुराया सी, लैके आओ। ले आया जांदा है ते लिया के नबी यूशा अलैहिस्सलाम ने उस माले गनीमत दे उत्ते रख दिता है। अग आई है ते साड़ के ते माले गनीमत नू चली जाती है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने फिर माले गनीमत रब ने साड़ी कमजोरी और आजजी वेख के साडे वास्ते ए हलाल करार दे देता, वगरना पहलियां उम्मतां दे अंदर ए माले गनीमत उन्हां दे अंदर ए तकसीम नहीं सी कीता जांदा, बल्कि आग हुंदी सी ते जला के टुर जांदी सी। अल्लाह अल्लाह, लेकिन आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम वास्ते रब्बुल आलमीन ने ए सहूलत अता फरमा दी सी कि जिहाद दे बाद फतह दे बाद काफरां दा जेड़ा माल है वो इकट्ठा करके ते हिस्से दे नाल नबी दे सहाबियां दे अंदर ये तकसीम कर दिता जांदा सी। मेरे बरादर हुण इस सही मुस्लिम दे चौथे वाक़े चो पता ये चलिया कि चोरी एक ऐसा बुरा फेल है कि जिदी वजह तो रब्बुल आलमीन दी नाराजगी दा इजहार हुंदा है। रब्बुल आलमीन उस बंदे ते नाराज हुंदे ने, और हत्ता के चोरी वाला ये बुरा अमल इतना बुरा है कि सुनन निसाई दे अंदर मौजूद है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने लानल्लाहु सारिका, चोर दे उत्ते रब दी लानत है। यानी चोरी करना कोई छोटी और छोटा और मामूली अमल नहीं, ये ते रब दी लानत वाला अमर है। ते चोर भी अजकल दे एडे बदबख्त ने, ना मस्जिद दियां टूटियां छड्डदे ने, ना मस्जिद दे जनाब अपना मस्जिद दे अंदर लोगों दियां जुत्तियां छड्डदे ने। कोई ना कोई मस्जिद दे अंदर हर जुमे तकरीबन, हर जुमे ते नहीं, अक्सर वेखन दे अंदर आया किसी ना किसी नमाजी दी जुत्ती गायब होंदी है। अल्लाह अल्लाह, इतना बुरा फेल है कि हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने उन्होंने लानती करार देता है। कई जनाब अपना चौंका चौरस्तियां दे अंदर लुटते फिरते हैं कि ये जी गुरबत आ गई है, और बदबख्ता गुरबत आ गई है। हुण गुरबत खत्म करन दा ये मतलब ते नहीं तुसी लोकां नूं लुटना शुरू कर दिओ। चंद दिन पहला सीधा गल आगे जाके नाश्ते वाले पठान की दुकान है, वो बेचारा फजर वक्त आया तो गन पॉइंट से उन्होंने वो को मोटरसाइकिल खो ली। अगे मसूमिया मस्जिद है, वो बेचारा कारी साहब सुबह नमाज पढ़ाने वास्ते जा रहे हैं, उन्होंने को मोबाइल उन्होंने और पैसे खो ले। तनवीरुल इस्लाम वाले गले के अंदर चंद दिनों की गल है, तनवीरुल इस्लाम के गली के नुक्कड़ के उत्ते बदबख्तां ने 2 बेचारे रात को सरिया उतार के आ रहे सन, पैसे उन्होंने मिले, उन्होंने कोलों पैसे खो ले। इतने बदबख्त ने कि शर्म नहीं आती कि असी की कर रहे हैं, तो रब नूं कल कयामत दे दिन की जवाब देंगे। और हुजूर अलैहिस्सलाम ने फरमाया कि जो चोर चोरी करता है ना, उदों उहदे विचों ईमान निकाल लिया जाता है। यानी अगर चोरी की हालत के अंदर ही वो आदमी मर जाए तो वह मोमन होकर नहीं मरेगा, बल्कि वह बदबख्त काफिर होकर मरेगा,
ایمان ہو کے مرے گا. دعا فرماؤ اللہ ساڈے مال جان دی حفاظت فرمائے. انہاں چوراں ڈاکواں ڈکیتاں بدبختاں دے کولوں سانو اللہ اپنی رحمت دے نال محفوظ فرما کے رکھے. آئیے میرے برادر ذرا غور فرمانا. ہن اس صحیح مسلم دے چوتھے واقعے دے وچوں اے پتا چلے ہے کہ چوری بہت بڑا برا گناہ ہے جدے نال رب العالمین دی اے ناراضگی شامل حال ہوندی ہے. ہن آئیے ذرا پنجواں اور آخری واقعہ صحیح مسلم دا آپ نے ذہن نشین فرما لو. صحیح مسلم دی اے حدیث 1764. حضرت ابو ہریرہ ہی اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نجد وال کچھ سوار صحابہ کرام نو روانہ کیتا تے او سوار جیڑے نے بنو قبیلہ بنو حنیف دے سردار سمامہ بن اسال نو پکڑ کے گرفتار کر کے تے لے آوندے نے. آ کے مسجد نبوی دے اندر ایک ستون دے نال رسیاں دے نال بند دیندے نے. آمنہ دلال علیہ السلام مسجد دے اندر تشریف لے آئے. میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا اسلام دا بہت بڑا دشمن میرے صحابہ انہوں گرفتار کر کے تے لے آئے نے. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ہاں سمامہ دس تیرا کی حال ہے؟ ہاں جی بالکل ٹھیک ہاں. اور نال میرے آقا علیہ السلام پوچھ دینے سمامہ کی خیال ہے تیرا، میں تیرے نال کی سلوک کرانگا؟ تے سمامہ گواندہ ہے اگر قتل کر دے ہوگے تے کوئی قباحت نہیں کیونکہ میں ایک خونی انسان ہے، یعنی میں بھی جنگ اندر مسلمانہ نو بے دردی دے نال شہید کیتا ہے، لہذا قتل دے بدلے قتل ہی کیتا جائے گا. اور اگر احسان کر دے ہوگے تے تو آنو بھی احسان دا بدلہ احسان دیتا جائے گا. تے آمنہ دلال علیہ السلام میرے آقا علیہ السلام جواب لیندے نے تے چلے جاندے نے. تیسرے دن آپ علیہ السلام سمامہ بن اسال دے کول آوندے نے. آ کے اوہی گلاں پوچھیاں نے تے ان جی سمامہ بن اسال نے جواب دے دیتا. میرے آقا علیہ السلام فرماندے نے اوے ساتھیو سمامہ دیاں رسیاں کھول کے انہوں آزاد کر دیو. محبوب سونے اسلام دا اور اہل اسلام دا بہت بڑا دشمن ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے چھاڑ دیو انہوں آزاد کر دیو. ان جناب سمامہ بن اسال نو آزادیاں مل گئیاں نے. ان مسجد نبوی تو باہر جاندہ ہے تھوڑا جیا دور جاندہ ہے اوتھے ایک باغ تے باغ دے اندر جا کے غسل کردہ ہے اور نال اپنے جی دے اندر آندہ ہے میں تے اے دے یارانو شہید کرن والا ماں، میں تے اے دے مذہب نو برا سمجھن والا تے کہن والا ماں، میں تے اے دا بہت بڑا جانی دشمن ہے، میں تے اے دے تے حملے کی تیسی تے رب نے بچا لے آسی اینو. لیکن ایک ایسا انسان ہے کہ انہیں جناب چاندہ تے منو قتل بھی کر دیندہ ہے، اس دے باوجود منو انہیں قتل نہیں کیتا، میرے کو لو بدلہ نہیں لیا. لگدا انجیے کہ کوئی دنیا دار آدمی نہیں، اے تے واقعی اللہ دا سچا نبی پہ لگدا ہے. سمامہ بن اسال ان اگے جان دی بجائے اپنے قدم پیچھے نو موڑ لیندے نے، مسجد نبوی دے اندر آ جاندے نے. اینج سامنے پیارے پیغمبر علیہ السلام تشریف فرمانے تے میرے آقا علیہ السلام سمامہ نو فرماندے نے سمامہ تینو تے آزادیاں مل گئیاں نے تے ہون کی لین آ گیا ہے. تے اپنی زبان تو بآواز بلند پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ. کلمہ پڑھ لیندہ ہے تے دائرہ اسلام
اسلام دے اندر داخل ہو جاندا ہے۔ میرے بھائی جناب سمامہ بن اسال نے کلمہ پڑھے آئے تے میرے نبی دے اخلاق دی وجہ تو پڑھے آئے، میرے نبی دے نرم مزاجی دی وجہ تو کلمہ پڑھے آئے۔ ان کلمہ پڑھ لیندا ہے تے میرے آقا علیہ السلام نو سمامہ آندے نے محبوب سونے میں جدو آ رہا سا تو آڈے شاہ سوار منو گرفتار کر کے لے آئے سن، میں اپنے علاقے دے وچوں عمرے دی نیت دے نال نکلے آسا، اگر اجازت دے دیو تے میں عمرہ کر آواں۔ آپ فرماندے نے ہاں سمامہ تینو اجازت نے، اور نال اپنی زبان تو آندے نے محبوب سونے اللہ دی قسم ساری زمین دے وچوں سب نالو منو اسلام قبول کرن تو پہلا برا تو اڈا چہرہ لگدا سی، لیکن اے اللہ دے نبی جی ان کلمہ پڑھ لیا ہے تے ساری زمین دے وچوں تو اڈے نالو اچھا چہرہ منو کسے دا لگدا ہی نہیں، سب نالو پیارا منو تو اڈا چہرہ لگدا ہے۔ اور محبوب سونے میں تو اڈے دینوں سارے ادیان دے وچوں برا سمجھنا سا، لیکن سونے اج کلمہ پڑھ لے آئے تے سارے مذاہب دے وچوں منو تو اڈا دین سب نالوں عزیز پیا لگدا ہے، سب نالوں بہتر لگدا پیا ہے۔ اور محبوب سونے اللہ دی قسم منو سارے شہراں دے وچوں مدینہ سب نالوں برا لگدا سی، لیکن اج تو اڈا مرید بن گیا وا تے محبوب سونے سب نالوں اچھا تے خوبصورت منو تو آڈا شہر مدینہ پہ لگدا ہے۔ میرے آقا علیہ السلام دے کولوں اجازت لے کے سمامہ عمرہ کرنے واسطے مکے پہنچ جاندے نے، طواف پہ کر دینے تے کسے مکے والے نے کہہ دیتا اوے سمامہ تو تے محمد کہہ دیو صلی اللہ علیہ السلام دا کلمہ پڑھ کے بیے دین ہو چکا ہے۔ تے جناب سمامہ بن اسال فرماندے نے اوے بدبختہ میں نبی دا کلمہ پڑھ کے بے دین نہیں ہویا، میں دے دیندار ہو گیا میں تے کلمہ پڑھ کے اللہ تے او دے رسول دیا فرما برداریاں تے اطاعت شروع کر لیا نے۔ تے جناب سمامہ بن اسال ہن غصے دے نال آندے نے لو پھر اگر اے گل ہے جے میں تواڈے بقول بے دین ہو گیا وا پھر جیڑی کنک تواڈے کول مکے آوندی ہے اے اونی دیر تک تواڈے کول گندم دا ایک دانہ وی تانوں نہیں لبے گا جب تک محمد کریم اجازت نہیں دے دیں گے۔ حضرت سمامہ بن اسال جیڑے نے مکے جناب عمرہ کر دینے تے اپنے علاقے دے اندر یمامہ دے اندر چلے جاندے نے، اور انہاں دی کنک جیڑی ہے مکے آن تو روک لیندے نے۔ تیسرے دن حضرت بیندے آکول نے کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے اتا تے ویخ کیویں اکھیاں ان بولنے اتا تے ویخ کیویں بیٹھا ان بول وے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک حبیب والی کہندہ سمامہ جیڑا شہر مدینہ اے سنا جا نام میرا ساڑ جاندہ سینہ اے نام تیرے تھی مینو ڈاٹائی کی نائے شکل نہ باوے تیری کال جا ساڑ دی چوک حبیب والی زد او دیتے ترس آیا سرکارانو کھول دے او رسیا حکم دے دیتا یارانو کارنو جاوے ملے اے دوستا یارانو مارن سردار نہیں جے عادت سردار دی چوک حبیب والی اوتھے ہی کھلو کے دل وچ سوچا دوڑاوندا دشمن تے انج نہیں کوئی رحم کماوندا میں کردار یا سختی
پر او نرمی دکھاوندا اے خلق گواہی دیندا احمد سچے یار دی چوک حبیب والی ہن نبی دیاں جتیاں وچوں کنک ہتھ آوے گی بھیجاں گا تائیوں جے کر سرکار فرماوے گی قوم کفار دانا ایک نہ پاوے گی چلے گی مرضی ایتھے احمد سردار دی چوک حبیب والے پہنچے آقا صد حضرت چٹھی پڑھاون دے ان مکے والے آندی کنک بند ہو گئی ہے انہوں نے آکھیا ان کریے تے کی کریے ایک چٹھی لکھ دینے آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم وال بھیج دینے پہنچے آقا صد حضرت چٹھی پڑھاون دے ہاشمی مکی رو رو عرضاں سناون دے مکے وچ کہت پیا لوکی کرلاون دے کر لئی کنک بند مرضی نجدی سردار دی چوک حبیب والی آندے کینے لکھ دینے اے محمد کریم علیہ السلام دادے تے داد کے مکے تیرے دین دے دعائیاں نے سخت تکلیفاں یار سخت تکلیفاں بالا بڑھیاں تے پائیاں نے چاچیاں تے پپیاں تیریاں بہناں تے تائیاں نے رو رو آواز پوکھ رون وال آواز وال رون آواز پوکھ ول کے مار دی حبی چٹھی چوک حبیب والی رو کے چٹھی سنی راہبر جہان دے مکی سرداراں اتے مکی کفاراں اتے ترس فرماون دے فوراً سمام والے خط لکھاون دے آئی چٹھی طرفوں مدنی دربار دی چوک حبیب والی اور میرے آقا علیہ السلام سمامہ وال خط روانہ کر دینے خط تے لکھوان دے کینے بعد سلام سنی دوستا میرے میں سنے آئے اناج مکے جامن تھی گیریا سن دے چٹھی ذرا لائی نہ تو دیر پیج دے گلہ طرف مکے تیار دی چوک حبیب والی اے حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے اے سماما اے حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے اے پاوے نے کافر ہے پر داد کے میرے نے اے حرم دے گوانڈی کی میں پوکھ نے گیرے نے ایڈا نہیں چنگا غصہ عادت نے کبرار دی چوک حبیب والی پہنچی جد چٹھی سماما خوشی وچ آوندا چم چم چٹھی تائیں اکھیاں نو لاوندا اخلاق نبی دا ویکھ کے عاشق ہو جاوندا تن نبی دا جیڑا رحمت سار دی چوک حبیب والی اور اے او میرے نبی دا اخلاق ہے کہ جس اخلاق دی گواہی عرش والے رب دا قرآن دے رہا ہے اللہ فرمان دینے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سوریا اسانے تو آنو بلند مرتبے والا جس طرح مرتبہ تو اڈا آلہ اور بلند ہے اسی طرح اخلاق دے لحاظ دے نال بھی اسانے تو انو بلند مقام اور بلند رفعت عطا فرمائیے ان صحیح بخاری دی اس حدیث دے وچوں صحیح مسلم دے اس پنجویں واقعے جو پتہ اے چلے آئے کہ حسن اخلاق دے نال ہر کسے دے نال پیش آنا چاہیے ہے بد اخلاقی تو دور رہنا چاہیے ہے
بد اخلاقی دے نال کسے دے نال پیش نہیں آنا چاہیے۔ اللہ دے حضور دعا ہے اللہ منو تے تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔